بلندی درجات واسطے. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد و آل محمد. کریم اللہ رحمان اللہ حضرت آدم دا اللہ حضرت ابراہیم دا اللہ حضرت موسیٰ دا خدا حضرت عیسیٰ دا خدا احمد مصطفیٰ دا اللہ. کریم اللہ تیری توحید دا کلمہ پڑھنا لے روز جمعہ عظیم دن دعاواں دی قبولیت دن ہاتھ جا کے تیرے دربار چا گئے. میری اللہ تینو خانہ کعبہ دا واسطہ غلاف کعبہ دا واسطہ سن کعبہ دا واسطہ کریم اللہ حجر اسود دا واسطہ گنبد رسول دا واسطہ روض رسول دا واسطہ کریم اللہ تین وسط مدینے کجری ای قبر بطول دا واسطہ. میرے اللہ محبان اہل بیت موجود ہیں تینو کربلا دا واسطہ تینو خاک کربلا دا واسطہ تینو خون کربلا دا واسطہ تینو شام غریبہ دا واسطہ. شام غریبہ دا نام آیا ہے کوئی دل نرم ہو گئے. میرے اللہ تینو شام غریبہ لٹی گئی علی دی دی ردا دا واسطہ. میرے اللہ تینو حسین غریب دے پترہ دا واسطہ تینو حسین دیاں دیاں دا واسطہ. کریم اللہ اکھاں وس پیا اکھاں وضو کر لے تینو اس دی دا واسطہ جندا چہرہ چھوٹا ظالم دا ہاتھ وڈا. سید میں نو معاف کرے سوئم سیدہ دی بلندی درجات دی دعا پہ مگدے آئے. میرے اللہ تینو اس غریب دی دا واسطہ جڑی گلیں دی شام غریباں پیو دی لاش تے آوئی ہے. دعا منگی کرو ہر کلمہ گو مسلمان دی دی بستی روے کوئی جی پیو نو نہ ویکھے جی میں دھی ڈٹھا عزادارو روان علیو گلے جی پیو دے سینے تے سمجھی آئی ڈٹھے پیو دا سینہ نہیں تیر لگے ہوئے تلوار لگی ہوئی. عزادارو روان واسطے اتنا کافی ہے بزرگا دے ہمدیان شام غریبان دی ملن آئی پیو دی موک گئی آئی. عزادارو کیویں نہ روئی ہے شام دا زندان جتا پیو ملن آیا 4 سال دی دی موک گئی. روندے آؤ میرے نال عبادتی کریں دے آؤ اپنے گناہاں دی معافی منگ دے آؤ. کیڑا قیامت ویلا آجی کہیں دا پیو مر ونجے کہیں دینو کدا نہیں روکیا اپنے پیو نو نرمی کر. کیڑا اوکھا ویلا جدا ایک ظالم سجاد نوا کہ شام لیا دے تیری بہن دے وین سمر نہیں دے دے. جدا رات نو رو دیئے شام دیا دیوارا حال وائی دیا بہن نہ کرے. ساڑے بچے پریشان ہو ویندے ساڑے پردادار پریشان ہو ویندے. بیمار دی آواز آئی ہے کمینہ جدہ دی پیو دن کھڑی ہے انجے رو دی ہے. ظالم نو آکھی کواری بابا ملا دیا پہ چپ کر ویسی. عزادارو جنے محب بیٹھے ہو سادات بیٹھے ہو میں نو معاف کرائے مدت بعد دی گود پیو دا سر آئے. عزادارو 4 سالہ دی بتو پیو نو سینے تے رکھے
جویں مدینے دے اندر پیو دی نو سینے تے سمجھدا آزادارو دی دے سینے تے آیا ہے پیو پوچھنا شروع کیتا ہے دی پوچھنا شروع کیتا ہے عجیب وین لکھے دی اولے اولے پوچھ دیے بابا اجڑی دی در سلام ہوئی بابا دی پوچھ دیے تیریاں ظلفائیں کیوں ہویا دی پوچھ دیے تیری گردن کائیں کٹی ہے تیری رات کیوں نہیں رک دی آزادارو پہلے دی پوچھ دی رہی ہے ول بابے دے پوچھن دا ویلا آیا ہے جنا بابے دی آواز آئی ہے میری قیدن دی شہید پیو دا سلام ہوئی میری دید سا سکتی ہے کہ میں پھینی بدی گئی رو کیا دیے بابا کیا نساوا تیرے قاتل مرے دے رہے تیرے قاتل جھڑکے دے رہے مینو سید معاف کرے سو اچانک پیو دی نظر دید رک سارا دے پئیے ہولے ہولے پوچھ دے بچڑی اے کالے داغ کہنے رو رو کے ادھی علی اکبر دی جاگیر دے بچا میں کوش پر تماچے ہائے وہ مارے میں واگ ضعیفہ ہائے وہ ہو گئیا تھی گئے زخمی رخصار اعوذ باللہ من الشیطان